دو ہی شہر نے کائنات دے اندر جنہ واسطے دو نبیاں نے دعاواں کیتیاں نے۔ مکے واسطے اللہ دے خلیل نے دعاواں کیتیاں نے تے مدینے واسطے رب دے حبیب نے دعاواں کیتیاں۔ مکہ شہر ایک ایسا شہر ہے کہ جدے اندر رحمتہ ہی رحمتہ نے، برکتہ ہی برکتہ نے، اور نبی علیہ السلام نے اپنی زبان نبوت چو بیت اللہ دی ایک ایک چیز دی عظمت نو واضح کیتا ہے، پھر مکہ شہر دی حرمت نو واضح کیتا ہے، مدینے دی عظمت اور شان اور مقام نو نبی علیہ السلام نے زبان نبوت چو بیان کیتا ہے۔ جس طرح کائنات دی اندر سارے زمانیاں دا سردار زمانہ پیغمبر دا زمانہ ہے، سارے مہینیاں دا سردار مہینہ رمضان دا مہینہ ہے، سارے دناں دا سردار جمعہ دا دن ہے، ساریاں راتاں دی سردار لیلۃ القدر ہے، سارے چشمیاں دا سردار زمزم دا چشمہ ہے، کائنات دے اندر سارے گھراں دا سردار بیت اللہ تے سارے شہراں دا سردار مکہ تے مدینہ ہے۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیان تو پہلے یہ مکہ شہر جیڑا سی انہوں آباد کرن والے حضرت ابراہیم علیہ السلام سن، اور بیت اللہ دے بارے دے اندر نبی دے صحابی حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، نبی علیہ السلام دے کولوں عرض کیتا، فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ ہو، تھوڑے تھوڑے اگے ہو جاؤ، پیچھے بارش ہو گئی ہے، جگہ گلی ہے، اگے آئیے، اگے ہو جاؤ پیچھو تاکہ بندے آجو آجو، بڑی جگہ محبوب جی ایک گالتے دس دیو۔ فرمایا قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایو مسجدی وزی فی الارض اول قال المسجد الحرام قال قلت ثم این قال المسجد الاقصى قلت کم کان بینہما قال 40 سنتا۔ محبوب جی اے دس دیو زمین دے اتے سب تو پہلے مسجد کیڑی بنی ہے؟ آقا فرماندے نے ابو ذر وہ مسجد حرام ہے، حرم بیت اللہ ہے، یہ سب تو پہلے معارض وجود دے اندر آیا ہے، اور اس بیت اللہ نو اس مکے نو بکا بھی کیا جاندہ ہے، تے بکا دا معنی ہے درمیانی جگہ، پوری دنیا دا سینٹر جیڑا ہے وہ بیت اللہ ہے، پوری روئے زمین دا سینٹر درمیان جیڑا ہے وہ بیت اللہ ہے۔ سب تو پہلے اجے زمین تے آسمان بھی معارض وجود چ نہیں آیا تے اللہ نے بیت اللہ دی اس زمین نو اس جگہ نو معارض وجود دے اندر لے آندا سی۔ فرمایا اس تو بعد سونیا فرمایا مسجد اقصی جڑی فلسطین دے اندر ہے جدے تے یہودی قابض نے، مسجد اقصی سونیا انہاں دوہاں دے درمیان وقفہ کنے؟ فرمایا 40 سال دا وقفہ ہے، یعنی حرم تو بعد مسجد اقصی جیڑی ہے 40 سال بعد معارض وجود دے اندر آئی ہے۔ اے جڑا حرم ہے انہوں سب تو پہلے بیت اللہ نو بنایا تے اللہ دے فرشتیاں نے بنایا،
تے دوجی مرتبہ بنایا حضرت آدم علیہ السلام نے بنایا، پھر بیت اللہ نو تیسری دفعہ بنایا تے آدم دے بیٹیاں نے بنایا، چوتھی دفعہ بیت اللہ نو تعمیر کیتا ہے حضرت ابراہیم تے حضرت اسماعیل علیہ السلام نے کیتا ہے۔ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ آئیے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ، جدوں حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے کر دی بنیاد نو چکیا ہے، اللہ دے کر نو بلند کیتا ہے، تے پہلی گل کی ہے، سن لو توجہ میرے وال، پہلی گل جدی حضرت ابراہیم علیہ السلام نے کی تھی وہ کی ہے، فرمایا ربنا تقبل منا، اللہ اسی تیرا گھر لگے ہیں پیو پتر دوویں بنان تے قبول کر لیں۔ سبحان اللہ۔ تے اس تو پہلے میرے خلیل نے سبحان اللہ جیڑیاں دعاواں کیتیاں نے، واہ مکہ میں تیری عظمت تو لکھ وار قربان جاواں، تے دعاواں سن لو دعاواں کی نے، آندے نے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ أَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ والآکفین ورکع السجود۔ عرشاں والیا اے جڑا شہر مکہ انو امن والا بنا دے، کی بنا دے؟ بولو امن والا بنا دے۔ امن پہلو منگیا ہے، امن بولو دے صحیح، اللہ اے جڑا شہر مکہ انو امن والا بنا دے، لوکاں واسطے مثابۃ للناس و امنا، انو امن والا شہر بنا دے۔ واتخذوا من مقام ابراہیم مصلی، تے اللہ جڑا مقام ابراہیم ہے انو نماز دی جگہ بنا دے۔ وَإِذْنَا وَأَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ، اللہ اس جگہ نو پاک کر دے، ہائے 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 اللہ اس جگہ نو پاک کر دے، طواف کرن والے واسطے تے اعتکاف کرن والے واسطے، اللہ اس جگہ نو پاک کر دے، طواف کرن والے واسطے تے اللہ ایتھوں دے رہن والے جڑے نے رکوع کرن والے واسطے تے سجود کرن والے واسطے۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ۔ عرشاں والیا اے جڑا شہر ہے انو لوکاں واسطے بھی امن والا بنا دے، تے اللہ اس شہر نو ویسے بھی امن والا بنا دے، جیڑا بھی آئے اللہ اس مکے دے اندر انو سکون آ جائے، امن آ جائے۔ وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ، اللہ ایتھوں دے رہن والے انو رزق دینا ہی تے پھلان دا دیوی، کتھوں دا دیوی؟ بولو۔ فرمایا خلیل تیری دعائیں بھی قبول ہو گئی۔ اللہ کیویں؟ جمادات ہی جمادات نے، پہاڑ ہی پہاڑ نے، اللہ ایتھے کہا نہیں ہوندا تے پھل کتھوں آئے گا؟ میرے خلیل تیری زبان جو الفاظ بعد جدا ہوئے میں، صبح دا سورج بعد چڑھے گا، کائنات دیاں منڈیاں جو پھل پہلے پہنچ جان گے۔ سبحان اللہ۔ تو ان ویکھو نا مکے جو بے موسمہ پھل ملدا ہے کہ نہیں؟ بولو دے صحیح، دعاواں کدیاں نے؟ بولو دے صحیح، نبی ابراہیم علیہ السلام دیاں، سبحان اللہ سبحان اللہ۔ تے نالی ایسرا کر کے نا مستری بھی نبی ہے تے مزدور بھی نبی ہے، سبحان اللہ۔
تے گو کتھوں آئی پتا جے؟ محدثی نے لکھا جڑا پتھر پیا نا مقام ابراہیم دے اندر، اے جنت دے دو یاقوت نے، ایک یاقوت حجر اسود ہے، دوجا یاقوت مقام ابراہیم دے اندر جڑا پتھر پیا نا یہ بھی جنت دا یاقوت ہے۔ تے آقا فرماندے نے انہاں دے نور نو اللہ نے بجھا دیتا ہے، اگر ایدہ نور جاری ساری ہوندا نا مشرق تو لگ کے مغرب تک ہر چیز انہاں دے نور نہ روشن ہونی سی۔ ذرا غور کرو، یہ دو یاقوت جنت دے نے۔ حجر اسود کتھوں آیا؟ بولو، جنت دے وچوں آیا۔ صحیح بخاری دی روایت ہے، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، فرمایا نازل حجر الاسود من الجنت وہو اشد بیاضا من اللبن، فرمایا فسودته خطایا بنی آدم لَيَبْعَثَنَّهُ اللَّهُ يَوْمَ الْقِيَامَةِ لَهُ عَيْنَانِ يُبْصِرُ بِهِمَا وَلِسَانٌ يَنْطِقُ بِهِ يَشْهَدُ عَلَىٰ مَنِ اسْتَلَامَتْ تَلَامَهُ۔ آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا جڑا حجر اسود ہے یہ جنت دے وچوں اللہ نے بھیجیا ہے، ایویں سفید سی جویں دودھ سفید سی، تے ابن آدم دیاں گلتیاں تے گناہاں نو چوس چوس کے ایدہ رنگ کالا ہو گیا ہے۔ قیامت دا دن ہوئے گا، اے حجر اسود آئے گا، اے دیاں دو اکھاں ہون گیاں تے نالے دی زبان بھی ہوئے گی، اپنی آنکھاں نہ ویکھے گا جنہیں نو استلام کیتا ہے، اشارہ کیتا ہے، جنہیں نو چھویا ہے، او دے حق دے اندر اللہ دی عدالت دے اندر اس بندے واسطے سفارش کرے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے حجر اسود جیڑا ہے اے کتھوں آیا؟ جنت دے وچوں، انہاں دے بارے چ گواہی دے گا۔ تے دوسرا ایک رکن یمانی ہے، رکن یمانی جیڑی حجر اسود تو پیچھے جیڑا کون ہے او دے اندر ایک رکن یمانی انہوں کیا جاندہ ہے، انہوں بھی چھو کے جانا ہے۔ تے جگہ دے پیر فرماندے نے رکن یمانی تے حجر اسود دوویں آنگے، اینا دیاں اکھاں ہون گیاں، جنہ آدمیاں نے نہ دعا نو ہاتھ لگایا ہے، ہاتھ نہیں تے اشارہ ہی کیتا ہے۔ قیامت دا دن ہوئے گا، یہ دوویں جنے اللہ دے دربار چ پیش ہونگے، تے جنہ لوکاں نے انہاں نو چھویا یا ہاتھ لگایا ہے او دے واسطے قیامت دے دن رکن یمانی تے حجر اسود اللہ دی عدالت شفارش کرنگے۔ انہاں دی شفارش دی وجہ تو اللہ اس انسان دے گناہ معاف کر دوے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ کوئی معمولی بات نہیں، رکن یمانی دی عظمت اپنی جگہ تے، حجر اسود دی عظمت اپنی جگہ تے، اوتھے ایک مقام ملتزم بھی ہے۔ ملتزم جان دیو ملتزم حجر اسود تو لگ کے، حجر اسود تو لگ کے تے بیت اللہ دے دروازے تک ساری جگہ درمیانی جڑی ہے انہوں کی کیا جاندہ ہے؟ ملتزم۔ تے گرامر دی رونا اس میں ظرف مکان ہے، یعنی یہ دا معنی کی ہے چمڑن دی جگہ جتے آجی چمڑ دیں۔ ویکھے جے کہ نہیں؟ اللہ توانو بھی ہوتے چمڑن دی توفیق دے۔ ایسرا کر کے اتے جدو ہاتھ پائی دے نا دوویں تے آن تا تے بندے دا سینہ بیت اللہ دے سینے نہ فٹ ہو جاتا۔ سبحان اللہ۔ ہون بیت اللہ دا سینہ ہوئے تے ساڑھا سینہ ہوئے تے آپچ فٹ ہو جان تے پھر اتے ٹھنڈ تے اخیر ہی پہی دی ہے نا۔ اپنے بوئے وچ بیکے اللہ رو لین دے، اتھے انہا دل نرم ہو جاندہ ہے، بندے دیاں بے ساختہ ہی چیخاں نکل دی، بے ساختہ
تو نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ملتزم نہ چمبڑ کے دعا کردہ اللہ او دی دعا نو رد نہیں کر دے، او دی دعا نو رد نہیں کر دے۔ جیڑا بھی اوتھے دعا کردہ جیڑی دعا کرے گا اللہ قبول کرنگے۔ اور میں ازمایا کہ جیڑا جیڑا بندہ اوتھے دعا کردہ میں جیڑی دعا کی تھی ہوئی قبول ہوئی۔ اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہی جوانال دھو لین دے، تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا، تیرے بنا کون میرے سچے خالقا، ہنجو لڑی سمسام نو پرو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں، جیڑا سجدہ تینوں لائے کے او سجدہ نہیں، پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا، حجر اسود سڑے ایک ایک چیز چملا، منو چڑکی نہ موندہ سیدھا ہو لین دے۔ اللہ حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب جی اے جڑی نال جگہ بیت اللہ دے وے جنہوں حتیم کیا جاندہ ہے یہ بیت اللہ دا حصہ نہیں، فرمایا عائشہ یہ بیت اللہ دا حصہ ہے، لیکن تیری قوم دے کولوں پیسے کوئی نہیں سن، جنہ پیسہ سی اونا کو انہوں نے بیت اللہ بنا دیتا تے باقی جگہ جڑی یہ بیت اللہ دی چھڑ دیتی۔ فرمایا سونیا جڑا اینا اچھا دروازہ لایا ہے یہ کیوں لایا ہے؟ کوئی شریعت دا حصہ ہے یا اللہ دا حکم ہے؟ آقا فرماندے نے عائشہ اللہ دا حکم نہیں، انہاں لوکاں نے اپنی بدماشی دی وجہ تو یہ دروازہ اچھا کیتا سی، بے جدہ دل کرے گا جنوں دل کرے گا بیت اللہ دے اندر داخل ہون دیاں گے، جنوں دل کرے گا انہوں منع کر دیاں گے۔ فرمایا وقت آئے گا عائشہ جدوں میں بیت اللہ بناواں گا میں دا دروازہ بھی زمین تے برابر کر دیاں گا تے حتیم نو بھی بیت اللہ چ شامل کر دیاں گا۔ میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم تو پہلے جدوں بیت اللہ حضرت ابراہیم علیہ السلام نے بنایا وہ مقام ابراہیم دا پتھر جیڑا ہے حضرت ابراہیم اتے کھلوندے سن، پتھر تاں ہو جاندہ سی جنہ تاں جاندے سے پتھر ایٹومیٹک ہی تاں ہوندہ جاندہ او دے وچ جڑے پیر لگے نے نا وہ حضرت ابراہیم علیہ السلام دے قدم تے اوتھے بھی حاجی جدو طواف کردہ نا عمرہ کرن والا تے طواف تو بعد پھر مقام ابراہیم تے 2 نفل پڑی دینے عمرے دا حصہ ہے۔ یہ حضرت عمر فاروق نے فرمایا سی اللہ رسول اجلا مقام ابراہیم تھے نماز پڑھنی چاہی دی، عمر نے زمین تے گل کئی عرش برید اور اپنے قرآن بنا کے محمد دے قلب عطر تے نازل کر دیتا۔ سبحان اللہ سبحان بیت اللہ پایا تکمیل تک پہنچیا تے اتو آواز ہوں دی ہے میرے خلیل انہیں دی مزدوری تے منگو کی منگ دے ہو تو ساڑھے ورگا ہوں دا دے کہندہ اللہ اے پہاڑ جڑے ہی نہ سونے دے بنا دے ہاں صفا مروہ تے میرے جڑے پچھو اولاد آئے نا انہاں واسطے سونا نہیں مکنا چاہیے، لیکن خلیل تو بھی وہ دی دعا تو بھی جگ وار دے۔ خلیل نے منگیا کی اللہ منو مالو ملال نہیں چاہی دا منو آمینہ دا لال چاہی دا۔ آقا دے آن تو 4000 سال پہلے حضرت ابراہیم نے دعا کی تھی اللہ منو دنیا دا مالو ملال نہیں کی چاہی دے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتی کا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ جڈا وڈا تیرا کارے نا ایڈا وڈا ہی خطیب چاہی دے،
تے مسیتاں آباد ہوندیاں نے کنہاں نال؟ بول دے نہیں، خطابہ دے نال آباد۔ اندر جننے مرضی ٹائلاں لا چھڑو، کلین پا چھڑو، جے خطیب چنگا نہ لوگوں تو روندے ہی نہیں، بول دے نہیں نہ ہوندے۔ مساجد اب اللہ جڈا وڈا تیرا گھر ہے نا، منگن والے خلیل اللہ، آمین کہن والے اسماعیل ذبیح اللہ، جتھے منگ دینے او بیت اللہ، جو منگ دینے او محمد الرسول اللہ۔ سبحان تے اللہ نے کی گیا انکا انت العزیز الحکیم، اللہ تو غالب حکمت والا ہے۔ اگو آواز آئی ابراہیم تیری دعا قبول ہو گئی۔ اللہ وہ کیویں؟ فرمایا میرے خلیل ایک وقت آئے گا پھر دساں گا میں دعا کیویں قبول کیتی ہے۔ جدوں حضرت اسماعیل علیہ السلام نو نبی ابراہیم نے لٹایا، موندا لٹا کے جدوں گردن تے چھری پھیر رہے نے، چھری چل دی نہیں۔ فرمایا چھریے کیوں نہیں چل دی؟ چھری کہندی ہے خلیل میں تیری مننا کہ رب جلیل دی مننا، میرا کام تے کٹنا ہے، آج جو نے منع کر دیتا ہے۔ فرمایا اللہ کیوں منع کیتا ہی؟ میرے اسماعیل دا گلا تے گلاب دیاں پتیاں نالوں بھی نرم ہے، اللہ پھر تو منع کیوں کیتا ہے؟ چھری دی دھار بھی بڑی تیز ہے۔ فرمایا میرے خلیل تو آپ کیا سی؟ اللہ اس کعبۃ اللہ دا خطیب چاہیدہ ہے، اگر آج اسماعیل ذبح ہو گیا پھر آخری خطیب کتوں آئے گا؟ فرمایا میرے خلیل میں اسماعیل دی لڑی دے وچوں آمینہ دا لال محمد پیدا کرنا۔ هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ فرمایا لوگوں وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِینٍ۔ اللہ نے پھر میں امیہ چو اپنے نبی نو بھیجے، امیہ چو الذین یتبعون الرسول النبی الامی الذی، آقا علیہ السلام بھی امی تے آئے بھی امیہ دے وچوں، حرزا للأمیین، امیہ دے نگہبان بن کے آئے۔ امی دا معنی کی ہے ان پڑھ، جدو امی دی نسبت نبی والا آئے گی پھر ان پڑھ نبی نہیں، پھر امی دا معنی ہوئے گا جڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رب رحمان کو لو پڑھیا ہوئے، انہوں امی کیا جائے۔ ایک انگریز یہودی گزریا، یہودی انہیں اپنی کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان، وہ دے اندر انہیں پہلا نام لکھیا ہے کدھا؟ دی محمد پیس بیا اپان ہم، پہلا نام انہیں لکھیا ہے۔ تھلے انہیں وجہ بیان کیتی ہے کیوں؟ مائیکل ہارٹ اس انگریز دا نام ہے یہودی دا، انہیں پہلا نام ہوتے نبی علیہ السلام دا لکھیا ہے، باقی نام تھلے انہیں تھلے لکھیا ہے۔ انہیں کہا دی وجہ کی پہلا نام کیوں لکھیا ہے؟ باقی جڑے 99 بندے نے انہاں دی سیرت دا مطالعہ کیتا ہے، کسی دے 10 استاد، کسی دے 15 استاد، کسی دے 12 استاد، اندھا دنیا چی کوئی شخصیت محمد دی ذات ہے جدہ زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا ہی کوئی نہیں، زمین دی دھرتی تے استاد بنایا ہی کوئی نہیں، بلکہ اس ہستی نو پوری اولاد آدم دا استاد بنا کے بھیجیا ہے۔ کیوں نہیں استاد بنایا؟ استاد شاگرد نالو اعلیٰ ہوندہ، میرے محبوب تیرے نالو اعلیٰ کائنات دے اندر کوئی ہے ہی نہیں، تیرا استاد بناوا کینوں؟ اس مکے دی آبادی واسطے کنوں بھیجیا ہے؟ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ، بیت اللہ دیاں دیوارانو بلند کیتا ہے تے آندے نے اللہ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ اللہ ایک قبول کر لیں تے اسی بھی ایک گھر اللہ دی رضا واسطے بنایا
تے جیڑے میرے یار بیلی نے نا دوست احباب تعاون کرنا لے تسی لوگ اے اللہ دی رضا واسطے دنیا دا کوئی مقصد نہیں دنیا داری دا کوئی ارادہ نہیں نام پیدا کرن دا کوئی مقصد نہیں صرف میرے دل دے اندر ایک کوئی ہے کہ دنیا تو جائیے تے قیامت تک کوئی ایسی چیز چھڑ جائیے جدا صدقہ جاریہ پچھو قیامت تک قبر چ بھی پہنچ دا رہے تے جیڑے ساتھی یا دوست میرے تعاون کر دینے انہاں نو ثواب نہیں ملنا ملنا برابر دا ثواب ملنا نبی علیہ السلام جدو مدینے چاہے آپ نے پہلو آن کے کیڑی مسجد بنائی مسجد قبا جتھے 2 نفل پڑھی اللہ عمرے دا ثواب عطا کر دیندے سبحان اللہ قبا تو بعد مسجد جمعہ بنائی قبا تو نکلے نا جدو پھر جمعہ رات وچ ایک مسجد جمعہ اتنے بڑی وڈی مسجد وہ بنائی جدو بنائی تے پھر اگے آئے اتنے جمعہ پڑھایا نبی علیہ السلام نے اس جگہ تے جدو قبا تو مدینے نو آئے پہلی مسجد قبا تے دوجی مسجد بولیے دوجی مسجد جمعہ مسجد بنائی جمعہ آپ نے پڑھایا پھر جمعے تو بعد اگے آئے اگے آن کے پھر بنائی مسجد نبوی بولو مسجد نبوی یہ 2 شہر میں ایک نبی دے جنم والی بستی ایک پیغمبر دے دفن والی بستی آپ پیدا مکے چوئے تے نبوت تو بعد 13 سال دا عرصہ آپ نے کتھے گزاریا مکے چھے تے 10 سال دا عرصہ کتھے گزاریا مدینے دے اندر تو نبی علیہ السلام اے مسجد مکہ شہر اوئے دنیا دے لوگوں ساریاں چیزاں ایتھے عظمت والیاں نے شان والیاں نے اللہ نے مقام ملتزم دیتا ہے مکے دے اندر رکن یمانی دیتی مکے دے اندر بیت اللہ دیتا ہے مکے دے اندر مقام ابراہیم دیتا ہے مکے دے اندر صفا مروہ دیتی ہے مکے دے اندر میں قربان جاواں ساریاں چیزاں دی عظمت اپنی جگہ تے ساریاں دی چیزاں دی عظمت اور فضیلت مسلم ہے لیکن اللہ نے جڑی مسجد دیتی ہے مسجد دی عظمت بھی پوری کائنات وچوں آل ہے پوری کائنات وچوں آل ہے عام گھر چ نماز پڑھیے نا گھر چ تے ایک نماز دا ثواب تے مسجد چ جا کے پڑھیے 27 نمازاں دا ثواب کنیاں نمازاں دا بولو 27 نمازاں دا ثواب ہاں جتھے جمعہ ہوندا مسجد اوتھے نماز پڑھیے 500 نماز دا ثواب کنی نماز دا 500 نماز دا ثواب سبحان اللہ تے مسجد نبوی چ نماز پڑھیے 1000 نماز دا ثواب تے اقصا چ نماز پڑھیے 50,000 نماز دا ثواب تے مسجد حرم یعنی بیت اللہ چ نماز پڑھیے 1,00,000 نماز دا ثواب سبحان تے ویکھو کنا ثواب ہے اللہ پاک نے کنی عظمت اور شان مقام بیان کیتا ہے تو میں بات کر رہا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اور اس مکے دی عظمت شان مقام اللہ پاک نے بیان کیتا ہے فرمایا والتین والزیتون وطور سینین وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ اللہ نے قسمہ کھا دیاں نے مکے دیاں کہتے اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد اور دنیا دے لوگوں منو اس شہر مکے شہر دیاں گلیاں دی قسم جنہ گلیاں دی اندر میرے محبوب دیاں تلیاں لگیاں نے سبحان اللہ پھر میں کیوں نہ کہہ دیاں اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے پھر کہہ دیو اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مکے جاوے
مکہ شہر نرالا جتھے جمعے کملی والا قربان جاواں اس مکے دی عظمت شان مقام تو مکہ شہر نرالا جتھے جمعے کملی والا اللہ سانو بھی صدقے اوتھے اللہ تھوانو بھی صدقے اوتھے زم زم دے جام پلاوے